گھر والا کر داں گا جداں۔ ایہہ تیرا پینڈو جیہا آ گیا توں۔ کی کیتا بچپن چ میں تیرے نال؟ بچپن وچ نا اسی دوویں اکٹھے نالی تے بہنے ساں نا، تے میں رس کھا رہی ہوندی ساں، تے ایہہ جیہڑا ہیگا نا کھچیاں اکھاں والا، میرے کولوں رس کھوہ کے اوسے نالی چ ڈبو کے تے کھاندا سی۔ تے توں وی تے میرا کریم لول ملوڑ دیندی سیں۔ تھیلی دا میں لے کے آنا سی چاچے کول ترلے کر کر کے کہ چاچا مینوں کریم لول دے دے۔ تینوں پتہ چاچا دینو دیندا۔ اوئے دینو توں مینوں یاد آیا ای، اوہ جیہڑا چاچا دینو نہیں او، ہاں۔ اوہدی جیہڑی تتڑی، اوہ آنڈا ای نہیں دیندی پئی۔ کیوں؟ اوہ کہندی پہلے کملی نوں لے کے آؤ، میں فیر آنڈا دینا ای۔ کملی نوں؟ میں ماں لگدی آں اوہدی؟ تہانوں نہیں پتہ ای؟ بکواس نہ کر۔ چاچا خیرو، ہاں۔ اوہدی جیہڑی بوری مجھ ای، ہاں۔ اوہدا کالا کٹا۔ ہاں، اوہ تے ایہہ کھلوتا اے۔ اوہدا کالا کٹا، ہاں۔ اوہ پٹھے نہیں کھاندا۔ کیوں؟ اوہنوں میں کل پٹھے پائے، میں کہیا کھا، کہندا نا۔ کیوں؟ میں کہیا کیوں؟ کہندا کملے۔ پرے دفع ہووے، اوہ میرا ماما سوہرا لگدا، کملی، کملی۔ کٹے توں اینا غصہ کر رہی اے، تینوں میں ایہہ دسنا، سنڈھاں مجھاں کولے نہیں جان دیا۔ اوہ کہندا پہلے کملی لے کے آ۔ تے میں ہن کی کراں یار؟ بکواس۔ سارے جانور توں اپنے تے لائے نیں۔ ککڑی تینوں ویکھ کے آنڈا دیندی، تینوں کوئی کہ پٹھے کھاندا ای، تینوں ویکھ کے مجھاں کول جاندا ای، میں ہن کی کراں؟ بکواس نہ کر، ایس دکھوں، ایس ظلم ستم توں میں نس کے آئی آں۔ ہن کی ہویا ای؟ بھین نس گئی تیری۔ چاچا، ایہہ گل، تیرا پیو نہیں؟ ہاں۔ کیہڑا بھلا؟ کوئی ہوندا اے، تیرے والا حساب اے ساڈا۔ ہاں۔ پنڈ والا۔ ہاں۔ تیرا پنڈ والا پیو بڑا بمال ای۔ تے میں اوس نا پنڈ میلہ لگا سی، مینوں کہندا، بھولے، میلے شاہواں دا کوئی پتہ نہیں ہیگا، ایہہ چوڑی کچ دی میلے تے لے جا، جا کے کملی نوں پوا کے تے لے کے آ جا۔ ایڈا توں شوہا، اپنی چوڑی نا ایتھوں لے کے تے دفع ہو جا۔ میں کوئی نہیں آنا تیرے نال، نہ بیاہ کرنا۔ تیرے توں بغیر جانا نہیں۔ ایڈا تنگ کریں گا نا تے میں تیری چوڑی کچ دی۔ نہ، نہ، چوڑی نہ توڑیں۔ ایہہ چوڑی کچ دی نہیں، ایہہ تے بھولے دا دل اے۔ اگر ایہہ چوڑی ٹٹ گئی نا یار، تے بھولے نے مر جانا ای۔ اگر بھولا مر گیا نا، تے میری کملی نے وی زندہ نہیں رہنا۔ کیوں؟ میں کیوں مراں گی تیرے نال؟ تھوڑا بہتا کنکشن تے ہوئے گا نا کملی۔ اینا وی بھولے نوں بھلایا نہ کر، بچپن چ اکٹھے کھیلدے رہے، میں تیری پرے جا، میں تے ایتھے شہری جیہے منڈے نال ویاہ کرنا ای، توں بس آویں تیاری کر کے۔ بس چلا جا توں۔ میں نہیں جانا تیرے توں بغیر کملیے۔ میں تیرے نال کدے وی نہیں جاواں گی۔ ہاسے نہیں مکن ڈئے اوہدے۔ ایہہ ویاہ تسی اپنا ہاسے چ پا لیا۔ آ ویکھ تے سہی۔ میرے کہن دا مقصد اے ویسے کملیے۔ اینے کی سیریس ہونا میرے نال؟ میں ویکھیا ایہدی اکھاں چ نا تیرے لئی سچا عشق اے۔ اچھا۔ تیرے نال سچا پیار کردا ای۔ قسمے جے ایسا نظر آ رہیا اے کہ اپنی کوئی بھین ویاہ دیسی۔ بھائی، اوہدے ہاسے نہیں مکن ڈئے، اوہ تے سیریس نہیں ہو رہیا، میرے نال کٹا ویاہ کرے گا اوہ۔ میں کہندا پچھتائیں گی، تینوں ایہو جیہا عاشق نہیں لبھنا۔ میں نہیں پچھتاواں گی، میں تے شہری جیہے منڈے نال ویاہ کراں گی۔ ایہہ حبشی دی کچھ ورگے منہ دے نال میں کدے وی ویاہ نہیں کرنا۔ میں کہہ دتا ای۔ سالگرہ، یا اللہ۔ Happy birthday! او ٹھیک اے عمر۔ Love you, love you. آ، ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ بڑی عمر اے، ہنے تہاڈی امی توبہ توبہ کرن ڈئی سی۔ اوئے قمر۔ اچھا ماموں جی۔ میڈم، ایہہ سالگرہ نوں کیڑے پے گئے جے۔ تے اپنیاں کھڈاں بند کرو۔ اوئے کون اے توں، کدھر؟ مینوں نہیں پچھانیا؟ نہیں، میں نہیں پچھانیا۔ میں کیک آں، کیک لے کے آیا، کیک۔ میں تہاڈی عزت کر رہیا، تہاڈی مہربانی، طریقے نال بولو۔ میں کیک لے کے آیا، کیک۔ چل باہر 1 منٹ۔ اگے لائٹاں دا اینا سیک۔ تے توں کیک۔ باہر ابا، ایدھر تے ویکھ، ایہہ کھلوتا ای کیک۔ چل باہر، میں تینوں دساں۔ او تمیز نال گل کریں۔ کیا گل کریں؟ توں مینوں جاندا نہیں؟ کون اے توں؟ او بیکری والا۔ اچھا، اچھا۔ کیک لے کے آیا۔ ایدھر آؤ نا سامنے، کیک لے کے آئے او؟ ہاں۔ کنے پاؤنڈ دا اے؟ ایہہ ہے کوئی 2 کو پاؤنڈ دا۔ ایدھر کیوں تکیا تسی؟ تہاڈا پاؤنڈ وڈا نا۔ میں تاں دساں، ہالے سالگرہ شروع نہیں ہوئی۔ Happy birthday to you. ہاں، thank you. میں نہیں دینا۔ کیوں؟ کیک نوں کیک دیندا اچھا نہیں لگدا۔ آہ ملزم نقد بغیر کیک نہیں کٹیا جانا۔ او چھری تیرے کول اے؟ نہیں جی، ٹوکا میرے کول۔ اوہدا منہ چھری ورگا اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مہمان آنے شروع ہو گئے آ۔ کتھے میڈم سدرہ؟ تسیں تے سالگرہ دے گھٹ، تے مینوں لگدا چار دناں دے ای مہمان او۔ اوہ کیوں؟ ہاں جی، ہاں جی۔ میڈم سدرہ تیار ہو رہے نیں اندر۔ تیار ہو رہے نیں؟ ہاں جی، ہاں جی۔ کنی کو دیر بعد تیار ہوندے نیں؟ میں کہندا جی، اوہ تیار ہو رہے نیں۔ پھڑو نا جناب۔ ایہہ 15 تولے دی اٹ لے کے آ۔ ایہہ لگدا کسے سنیارے نے اپنا ای بھٹھا کھولیا۔ سونے the gift اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ جی مبارک ہووے جی تہانوں۔ خیر مبارک۔ ہاں۔ میں کہیا سارے مہمان آ گئے۔ ہاں جی۔ آ گئے نیں۔ بسم اللہ۔ اے لو جی۔ ہاں، ایہہ تہاڈے واسطے۔ اچھا۔ ایہہ تہاڈے واسطے۔ Thank you. یہ لے۔ پکڑو۔ پھڑ لے، ٹنڈی اے۔ نہیں، میں لونی آں۔ اپنا میڈم سدرہ۔ ہاں جی۔ کنویں سالگرہ تہاڈی؟ 16ویں۔ تہاڈا وڈا منڈا میٹرو نہیں چلاندا؟ جے تینوں ملے تے مینوں وی ملوائیں۔ میں 2 منٹ چ آیا یار۔ کیوں؟ میں جھنڈ لہواواں۔ Happy birthday. Thank you. Happy birthday. مر گئی۔ او کی اے؟ یار، اجے تے میں پوری تیار ای نہیں ہوئی۔ او کملیے، توں اے تے ہالے وی پوری تیار نہیں ہوئی۔ نہیں، اجے نا وچ ای رہ گئی آں۔ سدرہ نے مینوں ایہہ سارے کپڑے لیا کے دتے۔ فل ٹائٹ ہو کے وی تیار نہیں ہوئی۔ اے ہائے۔ لگدا جیویں فلماں دی ہیروئن آ گئی۔ کیا بات ہے۔ ہائے، اے کملی اے، کملی۔ ہاں۔ اج تے میم ای لگ رہی اے۔ ہائے۔ توں میم، میں تیرا میمنا۔ چلا، تیرا صدقہ تے کڈھ کے آئی اے۔ سارا اتوں آ کے ہیپی برتھ ڈے۔ Happy birth day. اوئے، ایہنے مینوں کپڑے لیا کے دتے نیں، ہن تے شہری منڈا پھس جائے گا نا۔ Happy birthday Sidra. Thank you. Happy birthday. Very good. میں کہیا سدرہ، تیری سالگرہ تے مہمان بڑے پیارے پیارے آئے نیں۔ ہاں، ایہہ کون اے؟ میری دوست اے۔ جی، میں کملی جی۔ کملی؟ ہاں جی۔ کیہدی؟ جے تسیں کہو تے تہاڈی بن جاں۔ Very good. تیری ایہہ بے باکی مینوں پسند آئی اے۔ ہاں، پر تہاڈی بے غیرتی مینوں پسند نہیں اے۔ اے! بکواس بند کر، تینوں پتہ کہ شیری ناں اے میرا۔ ویری گڈ سدرہ۔ شیری۔ تیری سالگرہ چ بہت خوشی اے۔ ہاں۔ اس خوشی دے موقع تے کوئی انٹرٹینمنٹ، کوئی انجوائمنٹ، کوئی ہلا گلا، کوئی میوزک ہونا چاہیدا اے۔ ہونا چاہیدا، ویری گڈ۔ میوزک! میوزک! میری کملی دا ہتھ۔ اے، کملی میری اے۔ ایہہ کملی میری اے۔ ایہہ کملی تیری نہیں، میری اے۔ تے میں کملی نال سچا پیار کرنے دا سچا عاشق ہاں۔ توں سچا عاشق نہیں، توں بھونڈ عاشق ایں، توں بھونڈ عاشق۔ اے! بھولیا، تیری جرأت کس طرح میرے پیار تے ہتھ اٹھاؤن دی؟ کملیے، ایہدی خاطر توں میرے منہ تے تھپڑ مار لیا۔ اوئے اسماناں تے بہہ کے فیصلے کرن والیا سوہنیا ربا، اج زمین تے آ کے دیکھ، اک پیار کرن والے نوں اک پیار کرن والی نے تھپڑ مار دتا اے۔ کملیے دے پچھے لگ کے مینوں تھپڑ ماریں نا، جس دن شہر دے لوک تینوں سپ تے بچھو بن کے ڈسن گے نا، اس دن تینوں بھولے دی یاد آئے گی، اس دن تینوں بھولے دی یاد آئے گی۔ کدے وی نہیں آئے گی۔ اے کملی، بھولے نوں ایہہ چپیڑ بڑی مہنگی پوے گی۔ ہاں جی، 300 روپے دی ہو گئی ہن۔ اے، تینوں پہلے دسیا سی کہ شیری ناں اے میرا، تے پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی۔ بھولے نوں ایہہ چپیڑ بڑی مہنگی پوے گی۔ زیادہ توں زیادہ 350 دی۔ اوئے، 50 والے ٹھیپے۔ اے لالا، ایہہ کی؟ میرا تے قسمے تراہ ای نکل گیا، کس طرح بولدا اے تے؟ پر جیہڑا وی تراہ نکلیا، پر توں بھولے نال چنگا نہیں کیتا۔ کیوں؟ اوہ تیرے نال سچا پیار کردا ای۔ تے اپنا کوئی دے دیو رشتہ فیر۔ میرے وس چ ہووے نا، جنا اوہ سادہ لوح بندہ، میں دے دیاں رشتہ۔ میرے توں پچھتائیں گی۔ اچھا۔ ویسے کملیے، بھولا تینوں سچا پیار کردا ای، ایہہ جو تینوں نہیں او لبھنا، نہیں او لبھنا، نہیں لبھنا۔ اے بھولی۔ اک منٹ یار، ریئرس ہو گیا ساڈا بچہ۔ ہاں۔